الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري عليه الصلاة والسلام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، وليا وحافظا قاعدا مناصرا دليلا معينا حتى تسكنه أرضك طوا وتمتعه فيها طويلا. يا رب محمد وعلى محمد وعجل فرجهم مخرج. آل محمد دي ذات بلند صلوات پڑھو. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم لله رب العالمين، الصلاة والسلام على من كان نبيا وعاد مبين الماء والتين. صاحب داوود والمراد سيدنا وشفي ذنوبنا وبالقاسم محمد المصطفى وأشرف الأنبياء والمرسلين. وجي صلوا دعا ہے مالک کون و مکان بانیان مجلس دی محنت کوشش پوری وچھائی خرچ خرجات نظر نیاز قبول فرمائے. اللہ انہاں دے مرحومین دے درجات بلند فرمائے اور مرحوم جام صفدر حسین انہاں دی زوجہ مالک انہاں دا سفر آخرت بے خطر فرمائے. مجلس پاک دا ثواب انہاں دے روح تک پہنچاوے. تو سارے عزت والے مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالی اچٹورایا مالک قبول فرمائے. جا متا اور جام علمدار بیمارن مولانا نو شفا عطا فرمائے. اللہ تسا سارے دی دعاواں قبول فرماوے. تاریخ تے واجب ہے کہ بھاویں صدیاں گزر جامن جیڑا عزت دار نام ہووے اس نو ہر زمانے چ زندہ رکھے. یہ تاریخ تے لازم اور تاریخ اسلام وچ بڑے بڑے معتبر نام گزرن جنہاں دا اج تک نام زندہ ہے. عرب دے وچ عرب دے درمیان والے حصے نو حجاز آہدن
توجہ ہے جڑا عرب دا درمیان والا حصہ ہے جتھے مکہ تے مدینہ بھی ہے اس حصے نو حجاز آتے ہیں حجاز وچ بڑے بڑے قبائل گزرن انہاں وچوں ایک قبیلہ ہے جہاں نام جے تائیں خدا دی خدائی ہے زندہ راسی اس قبیلے دا نام ہے قبیلہ کندی قبیلہ کندی اس قبیلے دا نام رہندی دنیا تک باقی کیوں اس قبیلے چ اللہ نے ایک ایسا مرد مومن بھیجیا جنہ نام حضرت امرؤ القیس خدا تنو آباد تشاد رکھے یکم دسمبر اگے اعلان بھی کیتا ہے طیب شاہ یہ ساڈے بھائیں سردار طاہر خان مگسی صاحب مظفر گڑھ انہاں دی مجلس ہوندی ہے ویلے نال تشریف لایا سو قبیلہ کندی اور چار جمادی حسانی بھائی معرفت کو لوبی انشاءاللہ اس قبیلہ دے وچ ایسا مقدرہ والا اللہ نے ایک فرد بھیجیا جن نام امرؤ القیس اے اپنی ریاست دا شہنشاہ بھی ہائی اور اپنے قبیلے دا سردار بھی سن 40 ہجری وچ اللہ تعالی نے امرؤ القیس نو ایک بیٹی عطا کیتی جہاں بی بی شرف حاصل کیتا ہے جو جناب علی اصغر دی اماں بنی خدا تنو آباد تشاد اس بی بی دا جڑا لفظی معنی نام پاک دا اوہ خوشیوں کی ماں ایسی عزت معاب اے بی بی جو اے سین 2 سال دے سن وچ اپنے قریبی رشتہ دار کزن پتریر پھپھیر ملویر مسیر اے 2 سال دی عمر وچ اے بی بی انہاں رشتیاں تو بھی پردہ کرے دے سنو بیٹھے میں جو بانی مجلس حکم کیتا ہے جو اے سانو مضمون سناونا ہے بڑا مشکل ہے زاکری وچ بڑی احتیاط کرنی پوندی خاص کر تواڈے علاقے وچ تو اس بی بی نے سن 54 ہجری وچ یعنی بی بی دی دا سن ہائی 14 سال 40 ہجری دا ظہور 54 ہجری وچ سین خواب ڈٹھا بی بی ڈٹھا جو ایک باغ ہے اس وچ میں سیر ودی کرنی ہوں اگے میں ڈٹھا ہے تا کچھ بی بیاں جڑیاں پھلاں دیاں بوٹیاں توں آلہ نسل دے پھل چون رہی ہیں بی بی عدی میں پوچھیا بی بیاں تھوڑا کیا تعارف ہے تو پہلی بی بی فرمایا میں ابل بشر نبی حضرت آدم دا حرم جناب حوا دوسری بی بی فرمایا میں مادر عیسیٰ جناب مریم بتولا تیسری بی بی فرمایا میں زن فرعون جناب آسیہ سینا دی میں پوچھیا یہ پھولاں نو کیا کرنا ہے تو انہوں فرمایا انہوں دی ایک مالا بناونی میں کہ بی بی مالا نو کیا کرنا ہے تو مریم بتول فرمایا پیچھا ویک سینا دی میں مڑ کے ڈٹھا
نور ہی نور ہے. مریم فرمایا بھاویں میں بتول ہاں اتھے میری بھی سردار بیٹھی ہے. آباد رہو سلامت رہو. بی بی آدھی میں خواہش ظاہر کی تھی کہ میں اس سین دی زیارت کر سکتی ہوں, تو جناب حوا فرمایا بیٹا یہ سارا انتظام ہوندا ہی تیرے واسطے تھی. بولے کرو بی بی آدھی میں انہاں مستوراں نال رل کے اتھے گئی ہوں. میں ڈٹھا تو حریر دیاں کناتاں ہن, اندر گئیاں تو زمرد دا تختے, اتے یاقوت دی مسند, اتے ایک مخدومہ بیٹھی. میں ارادہ کیتا قدماں تے ہتھ لاواں, اس سین اٹھی کے میں نوں ہاں نال لایا تے فرمایا بیٹا میں تینوں ایویں پیار کر دیاں جویں میں اپنی دھیاں نوں پیار کر دیاں. سن لے بیٹھے ہو. میں کہ بی بی تہاڈا تعارف کیا ہے, تو سین فرمایا ام الائمہ ام الحسنین ام ابیہا, تہاڈے کلمے والے نبی دی اکلوتی بیٹی میں سیدہ ہوں. بی بی بڑی خوش نصیبی ہے میری جو میں تھوڑی زیارت کر لی. تبھی بھی فرمایا کہ میں پتہ تینوں کیوں سڈیا. میں کہ بی بی حکم کرو. فرمایا میں اس جہان تے دید ماری ہے, خدا کوئی گھر ہی نہیں بنایا جن وچ تیرے میار دا کوئی رشتہ ہوئے. میں تینوں اس واسطے سڈیا ہے, میں بطول چاہنی ہاں تو میرے گھر دی نوہ بان. آباد رہو سلامت رہو. بی بی آدھی میری اکھ کھل گئی. اگو 55 ہجری لگا تے سین دی عمر ہوئی 15 سال. پھر رشتے آن پے, جیڈا وڈا گھر ہوئے اتنے بڑے رشتے ہوں. ہن جناب امراؤل کیس اپنے ملک دے ریاست دے بادشاہ ہن, صاف ظاہر ہے بادشاہاں دے رشتے آنے ہیں. تو ایک دن جناب امراؤل کیس شام ویلے گھر آئے, اپنی زوجہ نو سڈیا. جناب امراؤل کیس دی زوجہ محتربہ نا نام ہے جناب ہند خاتون. فرمایا ہند جی شہنشاہ, میں بڑی کوشش کیتی ہے مینو اپنی بیٹی دے معیار دا کتھائی رشتہ نظر نہیں آیا. ہن تیری دھی اس عمر وچ ہے, جو اپنی دھی نال تو مشورہ کر لے, جتھے تیری بیٹی آکھے اتھائی رشتہ کر. معصوم فرمایا ہے کہ رب جدا تونوں صاحب اولاد کرے تو اس نو 21 سال تک ساڈی مرضی نال اس دی پرورش کرو. بچہ زندگی تہاڈے واسطے کدی شرم ساری دا باعث نہ بن سکے. سائل پوچھا مولا کیویں, تو سائیں فرمایا جدا بچہ جمے تو پہلے 7 سال اس بچے نو گھر وچ انج رکھو جویں گھر وچ کوئی سردار رہندا ہو. پھر 7 سال تو لے کے 14 سال تک بچے نو گھر وچ انج رکھو جویں گھر وچ کوئی غلام رہندا ہو. سمجھدار بندیاں پردہ کھڑا
تے آخری سات سال بچے نو اپنا مشیر بنا کے رکھو. سین اس عمر وچ پہنچ گئے ہن جو بی بی نال مشورہ کر سکیں دائی. توجہ تو ماں آئی اس بی بی کول فرمایا بیٹا آسا بڑے پریشان ہیں تیرا ماں تے پیو. اما کیوں؟ جڑا تیرا پاک و پاکیزہ ماحول ہے اتھے تے گھر ہی کوئی نہیں جتھے تیرا رشتہ ہوئے. تیرے بابے ہن میں بھیجے ہیں جو ان کے دھی نال مشورہ کر جتھے تیری بیٹی آکھے میں اٹھائی رشتے دی ہاں کراں. بھج کے ماں دے گل وچ بہی پائیاں. توجہ فرمایا اماں میرے رشتے دی کتھائی بھی ہاں نہیں کرنی. کیوں؟ بی بی آدھی میں کسے دی امانت ہاں. آباد بیٹا یہ کیا کہی؟ فرمایا اماں ان قریب میرے وارث آوے سن. بڑا مینو بڑا میرا تعلق ہے پیار ہے باوے تیر شاہ صاحب نال. اور رات انہاں بڑا سختی نال حکم کیتا ہے تے اے مینوں پتہ ہے جی میں اوکھا شوکھا ہو کے پہنچایا تے پھر اگو مضمون ہی لمبا ذمہ لا دیتا نے پا میں تھا ہی گل مکینا. بی بی نے آ کے ہند نے امراؤ القیس نو دسیا. میں تے نویں گل سن آئی ہاں کیڑی؟ تیری بیٹی آ دی ہے میں کسے دی امان. امراؤ القیس پریشان ہو گیا بے کوہری بیٹی ہوئے تے ماں پیو نو آکھے میری تسا نہیں کرنی میں تے کسے دی امانت. پریشانی ہوندی بولو. امراؤ القیس ساری رات پاسے پرتے دے رہے میری دھی ایسی پردہ دار ایسی عزت دار ایسی با طہارت میری دھی کہیں دی امان. سوچے نیا سی اخلاق. حضرت امراؤ القیس نے خواب ڈٹھا. کیا ڈٹھا؟ جو میرے ویڑے وچ سید الانبیاء سید الاوسیاء حسن مجتبیٰ تے کریم کربلا قدمت میں بیٹھا. مولا نوکر دے ویڑے وچ کیا میری خوش نصیبی ہے جو پنتن پاک میرے گھر آ گئے. نبی فرمایا امراؤ القیس غرزاں لے کے آندی ہے. جڑے ویڈیو دے پچھو بیٹھے ہو کیسا سر سمجھ آمدی پئی نے. اچھا تو بھائی غازی رنگ لاوے نال تو سی ہاتھ سے ہاتھ چا لوے آئے بھائی میرے سمجھ آوے میں ٹھیک کھلا پڑ دا. مولا تو سا تک کائنات دے مالک ہو. امراؤ القیس خواب ویکھ لیا تو تانو کیڑی غرض ہے جو تو سا کیا ہے؟ نبی فرمایا جڑے کم واسطے میں آیا شریفاں نوں انہیں چاہیدہ ہے جو ٹور کے اگلے دے بوہے تے جامن. مولا من سمجھ نہیں آئی. فرمایا میں تیری بیٹی دا رشتہ منگن آیا. مولا کہنے واسطے اشارہ کر کے فرمایا حسین منی و انا من الحسین. خواب نہ سمجھے. اس نو خواب نہ سمجھے. جیڑی میں تاریخ رکھ کے جا رہی ہوں اسے تاریخ تے میرے حسین دی بارات تیرے گھر آوے سی. 55 ہجری ہائی بادشاہ حسین دی بارات جناب امراؤ القیس دے گھر آ گئی. سین اندر دلہن بن کے بیٹھی بہر بارات آ گئی. ایتھوں میں قصیدہ شروع کیتا.
اے جیڑی سین شرم و حیا دی کتاب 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 او اصغر دی ماں بی بی شیر پڑھدا بڑا تسا امتحان وچ پیندے ہو یار بی بی اندر دلہن بن کے بیٹھی ہے بہر بارات آئی بادشاہ دی دھی آئی بی بی دیاں سہیلیاں بادشاہاں دیاں دھیاں ہن دور دور تو آئی ہوئی ہیں شہزادیاں اسے حجرے چ بیٹھی ہیں کسے شہزادی پوچھا بی بی تہاڈا رشتہ کتھے ہویا ہے سین فرمایا مدینے کون ان فرمایا سیدن کیڑے سید طبیبی اپنی کنیز نو اشارہ کیتا اٹھی کے دس انہاں نو کنیز اٹھی اس آخیا سبحان اللہ بی بی تے اللہ دا وکھرا ہندے ایندا غازی دیور تے شوہر حسین آباد رہو سارے بولو حیدری اللہ دونوں واسطے رکھے کنیز پیا دیے بی بی تے اللہ دا وکھرا گل با اثر ہے گل لا جواب گل با اثر ہے گل لا جواب بی بی دا کیتا علی انتخاب بڑی مہربانی کیا گل کر رہے ہیں بڑا تعارف کیتا ہے تو تھوڑی تلے رکھ کرو کچھ آپ ہی سیانے بنے کرو کہ سارا تو سپیکر والا تین سمجھ نہیں آتی پئی بڑا تعارف کیتا ہے کرایا ہے کنیز نے مدینے والے دا مگر بی بی مطمئن نہیں ہوئی فرمایا نہیں تو بہروں بہروں بہر کنیز بہ گئی سینڈ خود گھونگٹ ہٹایا بی بی فرمایا تو انہوں میں دس دیا جتھے میں جا رہی ہوں وہ کون مسکرا کے پیا دیے میرا جی ہے میرے کی در خوشی دی میں نوحا علی اور بنت نبی دی سبحان اللہ سبحان اللہ اللہ دونوں عزا رکھے بی بی خود پیا دیے میرا جی میرے کی در خوشی دی میں نوحا علی اور بنت نبی دی میرا سہورا ہے جناب ترابے میرا جرا ہے جناب ترابے جنے نور چہرے نو تکنا سوار وسدی رسدی سین جیندے پیکے نواب جیندے سامرے کائنات دے نواب جیڑی باب الحوائج دی ماں ہے
کیوں بھائی ایڈے جو منصب ان بی بی دے رب جانے اس نام وچ اللہ کیوں جیا درد رکھے جدا ذاکر اصغر دی اماں دا نام جاوے مومن دی ہے نکلویں دی ذاکر ہوندا ہے جڑا ہر پوائنٹ تے دید رکھے میں تواڈے واسطے تواڈی عبادت دے اضافے واسطے او گل بھی لے آیا جو اس بی بی دا کوئی نام چاہوے شریف دی ہے نکلویں دی مومن دی ہنتا ران دی کیوں وجائے ہے اسے دکھ نوا صرف پہ رون دے حلال اندی گو دور مل نکار چھوڑی خالی آباد رام آباد رام آباد رام آباد سین رازی بسم اللہ سین نوکر سائیں اسے دکھ نوا صرف پہ رون دے حلال اندی گو ستم بے حساب اندا چھ مہینے دا کسیا گلاب اندا گھر اندے گھر تے ہو ستم بے حساب اندے گھر تے ہو جا دا محرم آئی جمعے دڑی آئی دوپاراں دا ویلا آئی زخمی حسین آئی عزداری دے حوالے نال بڑی زرخیز مٹی ہے تیری سین توانوں بڑی نسلن ہوئیو غم نسے پھر بڑو اسے ڈکھ نوا صرف پیروں دے حلالی اندی گو دور مل نگر چھوڑ کالے اندے گھر تے ہویا ستم بے حساب اندے گھر تے ہویا ستم بے دابے اندہ چھے مہینے دکسیا گلاب اندے گھر ہائے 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 ترائے مرتبہ زمین ہلدی آئی تے میلاں تک ہلدی آئی ترائے دفعہ زمین ہلدی آئی کڑا کڑا بھلا پہلی دفعہ جدا تیرا کائنات دا امیر امام مولا امیر المومنین جلال آوے آنا چہرہ سرخ ہوئے آ معرفت جی میں مولا علی دا چہرہ سرخ ہوئے آنا مولا نو جلال ہوئے آ تے علی مولا ایک قدم چاہ کے دوسرا رکھے نا زمین ہلدی آئی دوسری دفعہ ہلدی آئی جدا تیرے المالے نو جلدی بہوں ہوئے روڑا لیا تری دفعہ زمین اڈا ہلدی آئی جدا غریب حسین روے اپنی عبادت ہے آپ کوشش کرنی جمشید جی میں اللہ تو انہوں وسع رکھے دوپاراں دے ویلے اپنے خیمے چ آلیا اکبر نو بیٹھی روندی ہے روڑا لے اللہ دی زمین ہلی ہے بی بی نو اکبر بھول گئی ہے بی بی آدھی ہے فضا پتا کر کدائی غریب ودا روند ہے آباد رامے بھلا ہوئی سین راضی ہوئی ایک منٹ بعد ملکہ زنجبار واپس آئیے اجڑ گئی ہے بوئے تے بھرا کھڑا روند ہے بی بی بھاج پئی ہے بھرا دے گل جبائی پا کیا دیا کڑائی نہ روے کیوں کھڑا رونے بی بی آدیا تیرے رون واسے میں ماں دی قبر چھوڑی ہے چھ مہینے ہو گئے میں جنگلا چودی رول دیا سیادہ دے ماں دی جائی دین اصغر مگنا ہے نہیں روندے تے ذاکر دا منہ تکی رکھ دیو کیا بیٹھے کریں دیو تو سائیں یار نوکر آ سائیں سیادہ دا اما دی جائی
دین تا بچ دے جے میں اصغر دے ہوں رب جانے بھین بھرا کیڑی سلا کرنا نالال خیمج صغیر دی ماں سن دی بیٹی رہی بھاج کے پتر نو جھولے جوچایا ہاں نالایا کلا پتر نہیں ہوں گے لال چار سال دی دھی لائی اتھے آئیے جتھے بھین بھرا روندے کھڑے دید ہاتھ ناپ کے آلیا دے ہاتھ دے رکھیا سمجھ آوی تہگواری سردہ پرسا ضرور پڑے پتر نوحان علو جدا کر کے حسین دے ہاتھ دے رکھیا دیے میری ایک نشانی تیرے کو راسی گئی دو جشا میں چنتا واپس نہ آسے میرے ایک واہ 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 نوکر آسا نوکر بابا اللہ زندگی کری رو رو کے کھڑیا دیا تو سا نہ رو میری ایک نشانی تیرے کو حل نہ دے گئی دوچ شام چلتا بابت جلا دے تیرے بعد ہو گئی یم بے حجاب تیرے بعد ہو گئی یم بے حجاب کدی چھات باسی نہ اجڑی بابا نوکران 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 کھڑیا دیا کائنات دا سردار تو نہ رو جانے میری ایک نشانی تیرے کو حل نہ دے گئی دوج شام چھتا واپت نہ لاتے تیرے بعد ہو گئی اب میں بے حجاب تیرے بعد ہو گئی کربلا دی عجیب جنگ بس میں اتنا پڑھنا ہائی ساری دنیا سوال کر دیئے کیوں جے جنگے جنا پتران دے اٹھارہ اٹھارہ سال دے پتر مارن انہا پتران دیا ماما چھانتے بہ گئی جنا دے گانے دے سہرے انال مارن آئے او ماما چھانتے بہ گئی اس ماں دا پتری بے زبان آئی جیڑی ماں پتر پال کے جوانی چھاڑے تے پتر مری جاوے تو او ماں ماں جینے مروے نہیں جولی آلے پیارے ہی بڑے ہوندن مگر جلدی بھولو ہوندن چھوٹے جو ہوندن ساری دنیا ہی او سوال کر دیئے پتری سارے ہاں تو چھوٹا ہی سے سیند آئی تے جیتا ہی جیندی رہی چھانت نہیں بیٹھی کیا راز ہے بھائی اکبر دی ماں چھانت بے گئی قاسم دی ماں چھانت بے محنت کی تیئے محنت کی تیئے میں اس گلدت جواب تلاش کر کے زمانے میں سے ہے میں کہہ جے کلہ پتر مری ویا ہو سکتے چھانت بے قرآن ہی میرے بچڑے مرین میں جھوٹ بولا سچی ریویتی آئینی دید در آشی مرن اتارے ستم گرن جا جا تماشین مارے ماتم کر یار آقا اصغر دی اممہ آب آدھرہ میں نوکر رہا ہوں بلا ویدی دید در آشی مرن اہل مارے جتم گرن دھاجا جماجین مارے نہ ملیا مسلمہ کو ہک گھٹی وی آبے نہ ملیا مسلمہ کو ہک گھٹی وی آبے کیڑا دیسی امت نبی نو جوابے نہ ملیا ڈھی جنہوں زہرہ دینا بی بی دینا دینا ناراض نہیں ہونا میری مجبوری ہے میں بڑا لمبا سفر کرنا ہے ایک ایٹھ ہجریچ پتر کٹھا چھ ایٹھ ہجریچ آپ دنیا چھوڑی سال بن دن پنج پنج سال ایس ممبر تو لے کے نجف اشرف ساڑھا حوضہ علمیہ ہے اتھو تک میں اپنی روایت دا ذمہ دارا پنج سال
پتر دے بعد ایک لحظہ چھانت نہیں گئی دن چلے آبیلے چھ پھوڑی بچھا بویا دو قبراں بنا ویا ایک دلکھیا علی اصغر روڑا لے بھئی قبر تے لکھیا معصوم جڑی درمیان جگہ ویا لکھیا مظلوم حسین غریب دنا تے منہ رکھ کے پئی راویا تے وین کر کے آخیا نبدی ودی ایویں نکھڑی دا بابا بی بی آخیا جیندی ودی پتر دی موت کھا گئی ہے بی بی آخیا دعا منگ دیا میرا اللہ میں ادا ہی لگی جاوا جدے میرا اصغر ٹر گئے واہ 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 بھلا ہوئی بھلا ہوئی شاباش حق ادا کر دیتا ہی چھیٹ ہجری چ مختار دی شاہی آئی مختار سکفی دی پنج سر کٹے پنج ابراہیم بن مالک کشتر نو دیتے جا مدینے بیمار نو دے مت سجاد دی رات رک جا ابراہیم مدینے آیا پھر سارے حال احوال ختم کر دیتے میں مضمون نہیں پڑھتا ایک وینڈ کردا پرانی پرانی زاکری دے رنگ چ ایک وینڈ کردا معرفت او پھر مولا نے ٹر دیا ابراہیم نو آکھیا وس لگی نا تے مختار نو آکھیا کداں ہر مل گو بلا ہوئی جوانی نصیب ہوئی پانچ سال ہو گئے میری ماں دھوپاں تے باندھی ہے ہر مل نو پکڑیا بھلا ہوئی نوکر ہرمل دا سر کٹ کے گھوڑے دی گردن نال لٹکایا ہرمل دا سر مدینے آئے دوپہر دا ویلا آئی مختار دروازے تے آ کے آئے تے تطہیر پڑھی آئے آئے وہ پڑھدا ہی آئے تے تطہیر جڑا مومن ہویا جنو پتا ہی جو اس گھر دے دروازے دی شان کیا ہے علی دی دی تڑپ گئی ہے بی بی آدی سجاد بوئے تے کوئی بابے دا مکانی ہے تلیاں دے کے بیمار اٹھائے ہاتھ چاسا جھکی ہوئی کمر چٹی داڑی اکھاں چو خون جیڑا بندہ سارا دیئے چھوڑتا ہی ہائے نہیں کر سکیا سجاد دروازے تے آئے مختار دی دید پئی مختار اپنے آپ نو آدھے ہے تا کوئی سید پر 90 سال دا ضعیف ہے اسے تو پوچھنا حقل ماری اس بڑھنا میں سجاد کو ملنے ماتم کرے آلے آپ مٹی دے جھڑ پی آئے سیدہ دے چاچا ہوئے غریب میں مختار گالچ بائی پا گیا دے مر ونیا تو 28 سالہ دا جوان ہوئے تیری تک مر جھوک گئی ہے چٹی داڑی ہے جوانی کن گئی ہے قرآن دی قسم ایڈا وے ویڑ کی دس مدینے دیا دیوارا ہل گئی ہے مختار دے گالچ بائی پا گیا دے نروا کمر میری جھکا گئی ہے جوانی شام کھا گئی ہے اٹھی ماں تر دی او دو غیرت آتم آنکھو حال سجاد نوکہ نا نوکہ ہاتھ نہ جوڑے کرو نوکہ بھلا ہوئی رو رو کے کھڑا دے کمر میری جھکا گئی ہے جوانی شام کھا گئی ہے کمر میری جھکا گئی ہے جوانی شام کھا گئی ہے بے ردا ہو گیا وچ شام گل پوری کی دی ونیا زندگی دا پتا کوئی نہیں گل پوری کر دینا ہرمل دا سر گھوڑے دی گردن نالو چھوڑیا مولا دے قدمائی سٹی اے اس کتے دا سارے
جندی ظلم دی وجہ تو اج تائیں تیری ماں چھان تے نہیں بیٹھی مولا توڑے بوئے تو کوئی خالی نہیں گیا میں سوال کرنا ماں دے بازار تو انجان دا واسطے خالی نہ بنا میں سیدہ دے دس چاچا ہتھ جوڑ کیا دے وانج ماں نواک چھان دے بہوے سیدہ دے اوکھا سوال حکم دی جا نہیں او میری ماں اے منت دی جا اے کوشش کردہ کوشش کردہ منت کردہ گھر آئے اچھا اجڑے ہوئے بندے نو دہ سال دے بعد بھی کوئی سجن مل پوے دکھ تازے ہونن بولو ہونن تجھے نہ بچے ہی کچھ نہیں تے مختار آیا ہی جلے لے واپس بیمار گھر آیا ہے نا قرآن دی کے سمے پہلے تو کمر جھکی ہوئی تے اتنا خون داڑی اچھ داڑی چو نکل کے آباد پیٹ ڈھانڈا ہے ہر دوے قدم دے جھن پولا ہے آلیا بی بی دی جاگ نگاہ پئیے بی بی آدھیے کون آوی جے تینو اتنا روایا ہے سیدہ دا اما چاچا مختار آئی بی بی آدھیے کیا داوی بیمارا دایا دا ایمانو آچھان دباوے آخری بندے تائیں میری ستر غور نال سنے گھر تائیں روندہ ویسے چھادا نام آیا لیا سین طلب کے اٹھی بی بی آدھیے لگا وانج مختار نو آگ بین پی آدھیے تو کفن بنا میں بھر جائی نو چھاد او میری بھر جائی مر ونجنے ہائے ہائے سجادہ دا اما داڑے حاشم تو لے کے تے میرے تک اے جو اتنے ساڑیاں نسلان گزر گئی ہیں کٹی ساڑے بوہے تو کوئی خالی ولے بی بی آن دیئے نہیں اما وقت منت لاؤ چاچا مختار بوہے تے آیا کھڑے آؤ میرے نال سفارش تے کرو شا اگو بیمارے ایڈا وین کران تیرے دل مطمئن ہو جاوے زاکری دے رموز تو میں واقف ہاں میں ہمیشہ کوشش کیتی ہے گل نتیجے تک پہنچا کے ممبر چھوڑا ادھا منٹ باقی پڑھنا ہے اگو اگو بیمار پیچھے پیچھے علی دیاں ترائے دیاں اتھے آئین جتھے مٹی تے روندی پئی آئی بی بیاں دے وین بلندو انسین اکھ چاہیے سجا دیں آئے آمان بی بی آدھی اللہ دوازے چھانتے ٹوروانج ڈاڈی دھوپے سیدہ دے اماں میں سجاد بڑھ کے نہیں میں سر بڑھ کے منگن آیا بی بی آدھی اے نہ گھبرا تو سجاد ہی توے اکبر ہی توے اصغر ہی توے سیدہ دے بوئے تے چاچا مختار ملتا کھڑا کریں دے مانو آگ چھانتے منجواوے نہیں روندہ تو میں ٹھیکے دار نہیں اس تو وڈا مسہب کوئی نہیں اٹھی کھڑی ہے سجاد امتا چوم گیا دیئے میں دنیا تو حیرانا ہر کوئی میں نو آدھے چھانتے وانج تینو کوئی نہیں آدھا رات روک سیدہ دے کی میں روکا میں بازارا چھتوانو بہ بے وا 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 بھلا ہوئی نتیجے تے آگیاں علی دی دیا دیا بھر جائی جی دس دیاں دے پہ کے کونوں نے بی بی آدھیا ماں تے پیو آلی آدھیا جیدہ ماں پیو دنیا تو ٹورونے وقت پہ کے بی بی آدھیا بھرا بی بی آدھیا تے جیدہ بھرا ہی مارا ونے اصغر دی ماں آدھیا وقت بھر جائیاں بی بی آدھیا بھر جائی تو اس گھر دی ماں لے کے میں اس گھر دی دیاں میں زندگی اچھ کدھی کچھ نہیں منگا بھراوہ دے بعد پنج سال دے بعد آج پہلا سوال ہے بوہے تے بھرا مختار آیا کھڑا ہے تیری منت کہنیاں دھوپ چھوڑ
ماں تم نے تیاری کرے تے تینو بیٹھ سناواں تلیاں تے کبھی بھی اٹھی اے ناویں قدم تے گئی آسمان دا منہ کر گیا دی اے میرا اللہ تو گواہ اے ہاتھ چھڑاواں حیا نہیں رہندا چھات جاواں وعدہ وفا نہیں ہوندا میرے اصغر دا واسطے ہی میرے سامگا سید فورا لے آجا دعا نائی مکی بی بی دی آنکھا بن لیا سجاد مٹی تے جھن پیا ہے رو رو کے پیا دا اماں چھوڑ دے اولاد پورا کر گئی ہے میری ماں تو پیت مر گئی ہے ماتم کر آدھے چھوڑ دے مر گئی ہے بیمار پیادہ چھوڑ دے او ماں پورا کر گئی ہے میری ماں تو پیت مر گئی ہے ہاتھ سر تے لایا آنکھ ہاس گردی ماں سجاد کن لاوے دادی پی آئی میری قبر بناوے تھوپ تے بچنا ہوے کر بل والے راہ